مدنی دے یار بابا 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 او صدیق دے عمر ہے عثمان علی حیدر ہے سارے سی قدر ہے حق دے یار بابا سلامت رہو بہت مہربانی آؤ پہلے یار نشان دشے دینا چاہنا صدیق او جوانے بھائی جب گئی جانے صدیق او جوانے بھائی جب گئی جانے سعید دین دکھا دے سوئی جائے بارے کی دین کوئی پیارے عرش جگھر نثارے کی دین نثار بابا مدنی دے یار بابا مدنی دے یار بابا مدنی دے یار بابا مدنی دے یار بابا حضور دے سارے صحابہ شانہ والے رفعتہ والے بلندیاں والے مقام و مرتبے والے سارے حضور دے مرید لیکن ہن او یاد شان دا شیر سننا پیا جنو مراد مصطفیٰ آدم دیکھو امام الانبیاء نے خود سونے رب تو دعا دے نال منگئے انہوں سرکار دعا دے ہاتھ چاہے انہوں رب نے چون کے بھیج چھوڑے پوری توجہ شیر ہونا چاہتا منگیا نبی پیارے آیا عمر جرارے منگیا نبی پیارے آیا عمر جرارے منگیا نبی پیارے آیا عمر جرارے رب سائیں خود ہے چھوڑیا مرمو دبا در گئے روح جہال در گئے آقا دنال کر گئے پتھرائے پیار بہوا بہت مہربانی سلامت رہو ٹائم مختصر اکا ٹورا عثمان ظلم رہنے سنیا دے دل دا چہنے عثمان ظلم رہنے سنیا دے دل دا چہنے عثمان ظلم رہنے سنیا دے دل دا چہنے چاہے تو مدنی خود فرماوے عثمان جنتی ہے سنیا دے سنی ہے کرے کون ہم سری ہے سیزی وکار بہوا پچھلے حضرات پتہ نہیں تو سنکیڑے وار کو بلے سو ایک دفعہ اچھا کو سبحان اللہ مدنی دے یار بابا مدنی دے یار بابا مدنی دے یار بابا مدنی دے یار بابا پیشوا علی ہے مشکل کشا علی ہے جڑے علی کو مندے اچھا کو سبحان اللہ سر پیشوا علی ہے مشکل کشا علی ہے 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 آتے شیر جلی ہے پیران پیر سوڑا روشن ضمیر سوڑا دنی طویر سوڑا حیدر قرار بابا مدنی دے یار بابا مدنی دے یار بابا